اور جتنی بھی میری جماعت علماء کرام تشریف لے کے دعا مانگنا کہ مالک سلطان اپنے دربار اندر قبول و منظور فرما لے، اور جتنے بھی نقیب لبیب نعت نشیر رسان جتنی بھی میری جماعت ممتاز علماء کرام تشریف لے کے دعا مانگنا کہ مالک اج دی بزم جس بانی محفل نے اس کا انعقاد کیا بھائی ارشد محمود صاحب، دعا مانگنا کہ مالک میرے بھائی کا یہ پروگرام آجزانہ انکسارہ اپنے دربار کے اندر قبول و منظور فرما لے، جس دن اندر بڑے بڑے پیارے علماء کرام تشریف لے کے قاری محمد یوسف سیالوی صاحب مدد اللہ العالی اور نقیب محفل بھائی محمد الیاس سیالوی صاحب اور جامع مسجد کے خطیب اور امام بڑی ہی خوبصورت شخصیت ڈاکٹر سرفراز صاحب بھی بڑے خوبصورت الفاظ نہ ذکر کر رہے سی، حضرت علامہ مولانا محمد اکبر حمیدی صاحب مدد اللہ العالی، دعا مانگنا کہ اللہ رب العالمین جو آپ اپنے لبا جو الفاظ میرے حضور کی شان پیش کر دینا اللہ اپنے دربار میں قبول فرما لے، اور الحاج سید پیر شبیر احمد شاہ صاحب سیالوی، اللہ آپ کی طبیعت بہتر فرمائے، چونکہ طبیعت ناساز ہے اس کی وجہ آپ تشریف نہ لے آ سکے، مگر آپ کے صاحبزادہ آپ کے نور نظر آپ کے چراغ جناب سید پیر قمر الحسن شاہ صاحب آپ تشریف لے کے زہرا دے بیٹے بھی لگتے ہیں، نبی دے نواسے بھی لگتے ہیں، دعا مانگنا کہ اللہ رب العالمین سب دا آنا اپنے دربار میں قبول و منظور فرما لے، اور میں سب دے نام تے نہیں جانتا جہے نام میری نظر میں آئے نہیں، میں بھائی وقاص سیالوی صاحب، بھائی سرفراز ڈاکٹر صاحب دیگر جتنی بھی برادران تسی تشریف لے کے آئے، اور بھائی ارشد صاحب دے جتنے بھی مہمان جتنے بھی عزیز و کرام آئے، اللہ سب دا اپنے دربار میں قبول فرما لے، اور پچھلی بار میں کچھ شکلے گلے نے جناب دے میرے نال اگر کسی بندے نے بھی گلا ہوئے وہ بزم دے وچ انہوں اجازت ہے کہ اٹھ کے بندہ کر سکتا ہے، الحمدللہ اساں سچ لے کے آئے ہیں تو سچ ہی لے کے اساں جانا ہے، میری جماعت بڑے بڑے علماء کرام بیٹھے نے، بڑے بڑے علماء کرام تشریف فرما نے، اور میرے نبی فرماتے ہیں وہ علاقہ کدے سرخرو نہیں ہوتا، نبی دی حدیث نہ ہوئے تو میں ذمہ دار ہوں، نبی فرماتے ہیں وہ علاقہ کدے سرخرو نہیں ہوتا جس علاقے دا امام ناراض ہوئے، توجہ ہے تھوڑی میرے نبی فرماتے ہیں حسین بادشاہ دے نانا جی فرماتے ہیں وہ علاقہ کدے سرخرو نہیں ہوتا جس علاقے دا امام ناراض ہوئے، یعنی علاقہ وہی سرخرو ہوتا ہے جس علاقے دا امام خوش ہوئے، ٹھیک ہے جی، تھوڑی بہت بڑی سعادت مندی ہے کہ تسی اپنے علاقے دے جتنے بھی علماء کرام نے ان نال پیار کیتا جاوے تے رج رج کے پیار کیتا جاوے، اللہ پاک اجر عطا کرے، اللہ جی رضیم عطا کرے، اور انشاءاللہ شہادت بیان کراں اپنے وقت دے نال، اس تو پہلے کچھ اصلاحی گفتگو اور پیغام حسین جناب کو پیش کراں گا، جڑی آیات پڑھاں گا حضور دی شان وچ، حضور دی اہل بیت دی شان وچ، انشاءاللہ انہاں دے تحت ہی گفتگو کی جائے گی، کوئی زبان چپ نہ کرے دے، میرے تو قبل نعتاں بھی بڑی خوبصورت ہوئیاں، نقابت بھی بڑی خوبصورت ہوئی، اور بندہ نہ چیز کی حاضری ہے کہ اتنی دور تو میں چل کے سفر کر کے آیا، بھائی ارشد صاحب دا بار باری سرار کاری صاحب نہ تے مس کریا تے نہ لیٹ کریا دے، میرے بڑے ویر منتظر، میرے بزرگ منتظر، میں منتظر، تو میں انہاں دی آواز تے لبیک بول دے ہیں، ڈاکٹر سرفراز صاحب دی آواز تے لبیک بول دے ہیں، جناب دی بارگاہ چا ذرا ایک بار وہ سارے درود پڑھ دیو، مدینے والا بھی راضی ہو جائے، مدینے والے بھی آل بھی راضی ہو جائے، الصلاۃ والسلام الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره
به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيب قلوبنا وطبيب قلوبنا وشفيعنا وكريمنا ورحيمنا وبشيرنا ونذيرنا وغوثنا وبشيرنا ونذيرنا وغوثنا وأغياثنا ومغيثنا وملجانا ومأوانا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بمزے بلند پڑھیے السلام بڑی مہربانی بآواز بلند پڑھیے السلام بڑی مہربانی جنہوں نے درود پاک پڑھے ہے. درود عام بندہ نہیں پڑھ سکتا. بندہ کہے کہ ملا بڑا بڑا ہے تو درود پڑھ لے، نہیں پڑھیا جاتا. بندہ کہ بندے کا بڈ بڑا بڑا ہے تو درود پڑھ لے، درود نہیں پڑھیا جاتا. بندے کا کلا بڑا بڑا ہوئے تاکہ میں درود پڑھنا، درود نہیں پڑھیا جاتا. بندے کا جبہ بڑا بڑا ہوئے تاکہ میں درود پڑھنا، درود نہیں پڑھیا جاتا. درود کدوں پڑھیا جاتا ہے؟ جدوں دل وچ ایمان دی رتی ہوئے. بڑی مہربانی اس علاقے تے میں خوش ہے اس واسطے ماں کہ گل آلے خطیب دے لب وچ ہوندی اور تسی سمجھ کے سبحان اللہ کہہ چھڑ دے. اگر چیزیں تے رکھیا دے، کوئی گجر ہے، کوئی چیمہ ہے، کوئی چٹھا ہے، کوئی ملک ہے، کوئی آرائی ہے، کوئی توبہ ہے، کوئی قصاب ہے، جنہی مرضی بلادری ہوئے. اللہ دی عزت دی قسم کھا کے نا نبی دے پتراں تو تھلے ساریاں بلادریاں. بڑی توجہ چاہنا ہے جی، بڑی توجہ چاہنا. ساؤنڈ بڑا خوبصورت ہے، ذرا تھوڑا بہتر کر دو مہربانی، انشاءاللہ اللہ جل عطا کرے. ادر چیزیں تے رکھیا دے. میں بزم چ گیا تو بزم چ میں تقریر کر کے باہر نکلیا تو جدوں میں باہر نکل کے گلی کا کونا ٹپیا تو جدوں میں کونا ٹپیا کہ بڈھا رہا بابا کھلوتا ہوئے مینوں بول کے نہ کہندا پتر ایک گل دا جواب دے جائیں. میں کھڑا ہو گیا، میں کہا جی بابا جی حکم کرو. وہ بابا مینوں بول کے نہ کہندا پتر ایک گل دا جواب دے جا، اے گل دس مسلمان کدن دا ہوئے ہیں. بابے نے گل بڑی عجیب کی تھی. مینوں بابا بول کے کہندا پتر مسلمان کدن دا ہوئے ہیں. ایک باری تے میں لال پیلا ہو گیا کہ بابے نے گل کیڑی کی تھی، مگر جی بابے نے گل کی تھی بابے نے گل بڑی سچی تے بڑی حقیقی تھی. وہ دی وجہ کی میں برادری دا جٹ ہوں. توجہ ہے تو میرے وال. اگر جی جٹ ہوئے، گجر ہوئے، چیمہ ہوئے، چٹھا ہوئے، بلی ہوئے، جیڑی مرضی برادری ہوئے، توجہ ہے تو میرے وال. اگر جی جٹ موٹے دا مسلمان نے، گجر ہوئے تے چیمہ تے چٹھا ہوئے، یہ موٹے دا مسلمان نے. جیڑی برادری جٹ
بلادری گجر ہے، بلادری چیمہ دے چھٹا ہے، پچھے سکھ ہے، پچھے سکھنی ہے، میری 10ویں پندر بھی پشت پیچھے جا، پیچھے جڑا دادا نا میرا دادا وہ سکھ ہے، جڑی میری تے تیری دادی وہ سکھنی ہے۔ اگر جیسی موٹ دے مسلمان نہیں، پیچھے کو سکھ ہے۔ ذہن میں رکھیا دے بابے نے میں نے پوچھا مسلمان کتنا تو ہے، گل بڑی عجیب سی، وہ دی وجہ کہتے ہیں کہ جٹ منڈ دا مسلمان نہیں، گجر منڈ دا مسلمان نہیں۔ بابے نے میں نے تو پوچھ لیا کوئی گل نہیں، بول کے بھی کسی سید رو نہ پوچھ لو یار، اور میری گل دی سمجھ نہیں سمجھ ہوتی تو سبحان اللہ دی ٹھالے تو ضرور آ جاندی۔ اگر جی ذہن سے رکھیا دے کہ پیچھے کو سکھے دے پیچھے کو سکھنی ہے، معین الدین چشتی اجمیر شریف دے تاجدار نے نہ سانو کلمہ پڑھا کے نہ نبی دے سکولے داخل کرا۔ اگر جی توجہ ہے تھوڑی میرے عزیزہ نگرامی قدر کدے بھی کسی سید کو بھول کے بھی نہ پوچھ نہیں تسی مسلمان کتنے دے ہو، دی وجہ سید دی ماں دا نام فاطمہ ہے، جنہوں سمجھ آئیے تو بولے سبحان اللہ۔ اگر جی سید دے باپے دا نام علی ہے تو سید دے نانے دا نام نبی ہے۔ اگر جی توجہ ہو جائے میرے والے ذہن چ رکھیا دے ذات دا سید ہوئے، اگر کوئی بولن چ خطا ہو جاوے تو سید دی خطا ورنہ ویکھیا دے نبی دی حال ور ویکھیا دے، نبی دا پتر ہونا ویکھیا دے۔ اگر جی سید وچ کوئی ایسی خامی ہو جائے تو دی خامی نہ ویکھیا دے، توجہ ہے تو نہیں میرے بل وہ دی خامی بل نہ ویکھیا دے، کیوں وہ خامی بل نہ ویکھیا دے، وہ دی نسبت بل ویکھیا دے کہ نبی دا پتر ہے، تے نبی دا پتر سمجھ کے سیدی حیا کریا دے اور ذہن چ رکھیا دے سید جتھے مرضی ہوئے سید سید ہی ہوتا ہے۔ بڑی توجہ ہے، ساری گلاں میں تہاڈے نال نہیں کرنی، ہاں کچھ میری علامہ اکبر حمیدی صاحب نال بھی ہونی ہیں، چونکہ عالم دین نے تے بہت خوبصورت عالم دین نے، چونکہ ڈاکٹر سرفراز صاحب نے مینوں آپ دا سارا بایوڈیٹا دسیا ہے کہ آپ دا نسبت سیال شریف نہ لے تے پھر پیر بھی سونا ہوئے تے مرید انجی سونا ہوتا ہے۔ ذہن چاہے نا تھوڑے اگر سیال شریف تے تسی مگتے ہو تے سیال شریف دا کوئی چھوٹا تے نہیں نہ آستانا، اگر چیز ذہن چ رکھیا دے اللہ پاک اجر عطا کرے، خطیب بھی ہوئے تے نہ روے، خطیب بھی ہوئے تے کٹر سنی ہوئے، اندروں بھی سنی ہوئے تے باہروں بھی سنی ہوئے۔ ایک گل ذہن چ رکھیا ہے، آپ دا میں کتب خانہ ویکھیا دل راضی ہو گیا۔ اگر جی ڈاکٹر ہوئے نا ڈاکٹر سرفراز صاحب دیاں 5 دوائیاں ہون تے بندے ہوندے، انہاں بھی 5-7 سیرپ رکھے نے ڈاکٹر نے تے ڈاکٹر بھی تے لٹن ڈے نے تے جے میڈیکل پڑھیا ہوئے انہاں نے ڈاکٹر قابل ہے، وہ دی وجہ اودے کول تے انیاں کہ دوائیاں نے کہ پتہ ہی نہیں لگدا جڑی دوائی کہی انہیں اوتھے ہی پڑھی تے باہر کڈ چھڑی، یعنی قابل ڈاکٹر ہے۔ اگر جی خطیب نو چیک کرنا ہوئے تو وہ بھی کتب خانہ ویکھیا کرو، جدا کتب خانہ ایڈا سونا ہے وہ دا دل کڈا سونا ہوئے گا۔ اگر جی سوچو ہے ماں دی بڑی شان ہے، ماں دے پیراں دے تھلے بولو تسی ماں دے پیراں تھلے جنت ہے، جڑی ماں دے پیراں تھلے جنت ہے اماں دی نہیں۔ گل میری اپنے ٹاپک تے آئے گی انشاءاللہ، میں بالکل اسٹریٹ فارورڈ چلاں گا، پر وچ کوئی گل آج تے قبول کر لیا جی۔ جڑی ماں ہے نا ماں وہ دے پیراں تھلے جنت ہے، تو جڑی جنت ہے اماں دی نہیں، وہ جنت دھیاں دی پتراں دی اولاد دی خاندان دی جنت ہے، تے اماں نے جنت چ جانا، اماں دی جنت کتھے وے؟ مدینے والا بولیا میں دساں جی رسول جی محبوب جی تہاڈا بولنا تے رب دا بول رہا ہے۔ تے میرے نبی نے فرمایا صحابہ تہاڈی جنت ماں دے پیراں تھلے، تے فرمایا تیری ماں دی جنت تیرے بڈھے ابے دے پیراں تھلے۔ ماں دا بھی مقام اونچا تے باپ دا بھی مقام، ڈٹ کے بولو ماں دا مقام بھی اونچا تے ابے دا مقام بھی اونچا، اس مقام تو اگے ایک مقام اونچا ہے، توجہ ہے تھوڑی میرے بات؟ ماں نال بھی مقام اونچا تے ابے نال بھی مقام اونچا، او جڑا اونچا مقام ہے او کون ہے؟ مدینے والا دسدا ہے جنوں میرا مصلی لب جو نام انہاں نال بھی اونچا ہے۔ تسی کو بھی مولوی دلیل دے کہ اماں نال تے ابے نال مقام اونچا مولوی رہندا اوتھی میں، یہ کیڑی گل کر چھڑی جے کہ بلا شاہ جی دے قدماں دا سہارا لے کے میں گل کروں گا۔ قاری صاحب دا سکا پتر پیچھے کھلوئیے، قاری اکبر حمیدی صاحب دا سکا پتر پیچھے کھلوئیے تے جماعت کھڑی ہون لگے تے کی کرے گا؟ 4 رکعت نماز فرض پیچھے اپنے ابے دے، جڑے بندہ نہیں سر لایا تسی نماز دے پڑھ دے ہو کہ نہیں پڑھ دے؟
कारी साहब की कहेगा 4 रकात नमाज फर्द पीछे ऐसे पता चले अपने और मकाम ऊंचा इमाम का होता है। हजरत जी मस्जिद इमाम की तेरे दिल में कदर है, तो समझ आ फरिश्तियां दे दिल में तेरी कदर है, आ फरिश्तियां की रहमत में तेरी कदर है, ऐसे में रख रहा है। इमाम का हक पहलना है तो फिर बंदे के शुरू हो जाना। अदर जी तो करना अल्लाह पाक जरा ता करे तो मैं क्या दरूद पढ़ो ते राजी राजी के दरूद पढ़ो ते दरूद तुसा पढ़ना है तो मदीने वाले ते पढ़ना है। ये दरूद ऐसा दरूद है कि जिदे बिना नमाज भी कबूल होंगी नहीं। रब ने क़याम किते रब्बा कीता है, रुकू किते कीता है, सुजूद किते कीता है, रब ने कबूल करवाने जी रब्बा रब ने पढ़ फिर पाकां दे दरूद ना कबूल करवा। अगर जी दरूद एक ऐसी इबादत है, ऐसी रियादत है जी जो भी पढ़ो ये उदो ही कबूल है, जी भी पढ़ो जी कबूल है। तुम दरूद पढ़ो तो मैं मनकबा का एक अदा शार पढ़ के मैं अपनी गुफ्तगू शुरू करके तो फिर मैं अपने टॉपिक को बिल्कुल कंप्लीटली आके तो खैर के बला फरमा दें तो इजाजत नहीं ली है। एक बार दरूद पढ़िया दे अस्सलाम सारे देगे रब नो मनाया हुसैन ने। बड़ी मेहरबानी पढ़ोगे तो राजी हो जाएगा मेरा ते तेरा हुसैन की बोल के आंदे सर देके रब नो मनाया हुसैन ने सर देके रब नो मनाया हुसैन ने। मन्नी रब दी रजा राजी कीता है खुदा ना हुसैन ने सर देके रब नो मनाया हुसैन ने। एक बारी मिलके पढ़िया रे एक बारी मिलके पढ़िया रे सर देके रब नो मनाया हुसैन ने। अमदीना ने गिरा में बा हुसैन तेरी अजमत तू कुर्बान जावा, बा हुसैन तेरी जुर्रत तू कुर्बान जावा, तेरी शजा तू कुर्बान जावा। तेरे ते मेरे हुसैन करबला दे मैदान दे अंदर जदों पुत्र नूं टोरिया हुसैन आंदे ने मैं जानना पे मेरा पुत्र टुर चले आए। जदों हुसैन ने अपनी गाजी अब्बास सलमदार नूं टोरिया हुसैन आंदे ने मैं जानना वा मेरा वीर टुर चले आए। जदों मैं कासिम नूं टोरिया, जदों मैं अबू बकर नूं टोरिया, जदों मैं उमर नूं टोरिया, जदों मैं उस्मान नूं टोरिया, जदों मैं नन्हे अली असगर नूं टोरिया बा हुसैन तेरी अजमत तू कुर्बान जावा। मिलके पढ़िया ने सारे देके रब नू मनाया है। लफ्ज हुसैन ती हुंदा है मिलके पढ़िया ने सारे देके रब नू मनाया है। झूठी मैंने कहनाए थे हक दिया वादे दसिया हुसैन च पढ़ी दी नमाज़े। झूठी मैंने कहनाए थे हक दिया वादे
رب نو منایا ہے حسین نے سر دے کے رب نو منایا ہے حسین نے ماشاءاللہ سبحان اللہ اللہ رب العالمین جل مجدہ و من والہ کے کلام قرآن مجید فرقان مبین کے روایت مقدس ادا کچھ حصہ تلاوت کے بعد نبی اکرم شفیع معظمہ کا نامدار مدنی تاجدار سرور کونین محمد و احمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارکت اندر درود خیرات پیش کرنے تو بعد بالکر دو سا مواد دی بارکت اندر ابتدائی کہ رب العالمین میرا اور توڑا سب دا تھا کہ بیٹھنا ذکر اذکار کرنا رب العالمین اپنے دربار اندر قبول و منظور فرما لے جیڑی بات کرانا پوری ذمہ داری نال کرانا گل ٹیپ ہو رہی ہے میں تھڑکاں بھی تھڑک نہیں سکتا جڑے بندے نوں کسی بھی گل تے اعتراض ہوے اج نہ سمجھ آوے تے کل ریکارڈنگ سن لے تے کل سمجھ آوے تے کل میرے کو پوچھ لے جی میں دی سمجھ نہیں میں پھر بھی جواب دین دا حقدار ہوں اگر جی پہلی بات کرنا کہ پتر جدو جنم لیندہ ہے ماں دے شکم چوں او دا پریکٹیکل کی ہے کہ 9 مہینے ماں دے پیٹ دی پرورش لیندہ ہے 9 مہینے دا پتر ہوئے تے اگر جی وہ بالکل دے بچن کی امیداں ہوتی ہیں اگر 8 مہینے دا جنم ماں دی پیٹ دا ہوئے تو وہ بچہ بچدا نہیں کیوں ڈاکٹر صاحب کیا جاندا کہ بچہ بھی دنیا تو ٹر گیا تھا نو پیارا ہو گیا بھئی کی ہویا بس جی مسئلہ ہو گیا ہے نالے 8 ماہ سی تے جے 7 ماہ ہوئے تے بچن کی امید ہے یا 9 مہینے ہوئے یا پھر 7 ماہ ہوئے 8 ماہ نہ ہوئے تے بچن کی امید نہیں ہوتی یعنی 8 ماہ ہوئے دسنا گاں کے مولا حسین دی ولادت بھی عجیب ہے شہادت بھی عجیب تو سب توجہ رکھنی گل بند سون بنا بالکل سادہ رہ کر چکے تھوڑا رہ مہربانی کرنی ذرا تھوڑا سون ظاہر ہوئے کہ سون لگا ہے یعنی خالی سپیکر نہیں لگے بڑی مہربانی اللہ جی رضیم عطا کرے بڑا اچھا سون دے اللہ مہربانی عطا کرے ادھر جی توجہ تھوڑی میرے پر ہوئی جڑی گل کر رہے ہیں اس گل کا ذمہ دار ہاں ماں دے پیٹ دی جڑی پرورش ہو کنے مہینے دی ہوئے تو بچہ بچدا ہے 9 مہینے یا پھر 7 مہینے 8 مہینے دا بچہ بچدا نہیں مولا حسین دی جڑی ماں دے پیٹ دی پرورش ہے نہ 9 مہینے میں نہ 8 مہینے میں تے نہ 7 مہینے میں اگر بات نہ ہوئے یا حوالہ نہ ہوئے تو میں فقیر آزاد اگر جی توجہ میرا کرنی بچہ کمزور ہوئے لاغر ہوئے قد چھوٹا رہ جائے جسم پتلا ہوئے تے بندے پوچھ دینے بھی یہ بچے نو کی ہے تے بولنے والا بول کے دس دائے اے 7 ماہ ہے یعنی تاں کمزور ہے کہ 7 مہینے آئے تیرے ماں دی پیٹ دی پرورش پوری نہیں یعنی پتہ کی چلیا کہ 8 مہینے دا بچہ نہیں اگر جی توجہ جو میرا تے تیرا حسین نہ 8 مہینے دی پرورش ہے نہ 9 مہینے دی تے نہ 7 مہینے دی ہے تیرے تے میرے حسین دی جڑی ماں دی پرورش ہے نا جڑی وہ 6 مہینے دی یعنی جڑا جگ جو کو پیدا ہی نہیں ہویا توجہ ہے تھوڑی میرے وال اگر جی 6 ماہ دا تو کو مان ہی نہیں سکتا نہ کہ بچ جاوے مگر مولا حسین اگر جی بڑی عجیب آپ دی ولادت شہادت بھی عجیب توجہ میرا رکھیا دے اگر جی حسین نے کائنات میں چاہے جڑا سبق پیش کیتا ہے وہ سبق دسا لگا جڑا درس حسین دے کے گیا ہے وہ درس دسا لگا آج مسجد پڑھی گئی ہے میں قاری حمیدی صاحب کو پوچھنا قبلہ کیا فجر ٹائم یہ نمازی ہوندے نے تو انہاں دا فٹافٹ انکار ہوئے گا میں پوچھ لما حضور ظہر ٹائم میں بندے ہوندے نے انہاں دا جلدی نال انکار ہوئے گا میں پوچھ لما اثر مغرب عشاء ٹائم انہاں کنا انکار ہے حضرت جی مولا حسین دا بزم بڑا کرن نال حسینی پیار نہیں ہوندا جب تک وہ 5 ویلے دا نمازی نہ ہو ایک گل ذہن چ رکھیا دے اگر بندہ آکے میں بڑا بڑا بزم کرایا تے بڑی دنیا جمع کیتی تے کیا بات ہے بلے بلے ہو گئی ہے اگر خود بے نمازی ہے اللہ دی عزت دی قسم کھا کے نا میرے نبی فرما گئے نے وہ مسجد بنواوے تے خود بے نمازی ہوئے نبی فرماتے ہیں کہ مسجد بنوان کا کوئی فائدہ نہیں اگر وہ خود بے نمازی ہے تے فرماتے ہیں مسجد نام ہی بنوائی ہوئے آپ پہ نمازی ہو جاوے آپ پہ نمازی ہو جائے تے کمال ہے اگر جی جنہ کا ذکر تو تے میں کرنے ہیں نا مولا علی کرملہ وجہو آپ کی پنڈلی مبارک دے اندر تیر لگ گیا
جدو مولا علی کی پنڈلی کے اندر تیر لگا تے تیر دے کے جا کے دو دروازے بن جاندے نے، دو منہ بن جاندے نے، ہن پیچھے نو کھچنا ہوئے تے تیر تنگ کردا ہے۔ صحابہ نبی کے دربار میں آئے، کہنے لگے لجپالا مولا علی دی پنڈلی دے وچ تیر لگ گیا، حضور کڈنا ہوئے تے کچ کڈیے، درد تے تکلیف بڑی ہونی ہے۔ میرے نبی نے فرمایا جدو علی نماز پڑھے نا اودوں کڈیا سونیا بچا نماز وچ کیوں؟ میرے نبی نے فرمایا میرے نبی دی نماز نماز نہیں ہوندی، وچ نیاز ہوندی ہے۔ جدو میرا علی نماز پڑھتا ہے پھر وہ گل بات ہوندی ہے، وہ تو تسی کڈ لے علی نو خبر بھی نہیں ہونی۔ اگر جی صرف علی دا ذکر کرنے والا بندہ کہ میں مومن ہاں، اللہ دی عزت دی قسم کھا کے نہ میرے سر پہ رکھ قرآن کلا علی دا ذکر کرنے والا بندہ مومن نہیں ہوتا۔ ایک گل ذہن وچ رکھ لے، تیرے کول تے سید بھی نے تے کٹر سید نے، تیرے کول امام بھی نے تے کٹر امام نے۔ اگر جی توجہ چاہنا، مولا علی نو میرے نبی نے فرمایا کی فرمایا؟ علی اے جنت دیاں ٹکٹاں نے تے جنوں دل کر دئی دئی جا۔ میرے علی نو صحابہ نے مبارک دیتی تو اس بزم دے وچ ابو بکر نہیں سنا ہے۔ ابو بکر کتے گئے سی واپس مڑے کسی نے دسیا کہ ابو بکر جی علی نو جنت دیاں ٹکٹاں لب گئیاں نے۔ ابو بکر بڑے راضی ہوئے تے خوش ہو کے پیوندے گلی وچ ابو مولا علی پیون تے مولا علی نو بول کے اندے نے مبارک ہوئے جی مبارک ہوئے۔ کون مبارک پہ دندا؟ ابو بکر۔ مبارک نو بھی دیتی جاندی مولا علی نو، مبارک ہوئے جی علی پاک جی مبارک ہوئے۔ تے مولا علی فرماندے نے ابو بکر جی کادیاں مبارکہ پہ دندے ہو؟ تے فرماندے نے علی جی تانوں جنت دیاں ٹکٹاں نہیں لب گئیاں تے جنوں دل کیتا دے جایا نے۔ مولا علی فرماندے نے ابو بکر جی میں بھی ٹکٹ انہوں دینی ہے جنہیں تینوں دلوں پیار کرنا ہے۔ حضرت جی توجہ ہے، ٹکٹاں ادھر نے تے لبنیاں ادھروں نے۔ حضرت جی نبی دے 4 یار نے، 2 یاروں نے جنہ دے گھر نبی سر لا کے گیا تے 2 یاروں نے جڑے نبی دے گھر سر لا کے آئے نے۔ حضرت جی ابو بکر او میرے نبی دے یار نے جنہ دے گھر میرے نبی سر لا کے گئے، عمر وہ نے جنہ دے گھر میں نبی سیرا لا کے گئے، علی ہوئے جڑا سیر لا کے نبی دے گھر آیا، عثمان غنی ہوئے جڑا سیر لا کے نبی دے گھر آیا۔ حضرت جی بڑی توجہ چاہنا، بڑی توجہ چاہنا، وہ کچھ بندیاں دا اختلاف ہوندا ہے، علامہ اکبر حمیدی صاحب کچھ بندیاں دا اختلاف ہوندا ہے، صحابہ دا اختلاف سی، صحابہ دا اختلاف سی بھی تو کڑیاں کتاباں پڑھنیاں نے جڑیاں تو اختلاف لے کے بیٹھا ہے، تو کڑے علاقے دا مفتی ہے بھئی، تو کون ہے تے کی ہے تو؟ حضرت جی توجہ کرنا، اگر مسئلہ پوچھنا ہوئے کسی مسجد امام کو لایا کرو، مسجد خطیب کو لایا کرو۔ یہ گلاں تواڈے سر تو گزردیاں نے پیاں، چند بندیاں نوں میری گل دی سمجھ آ رہی ہے جڑی میں گل کرنا چاہ رہا ہاں۔ اگر جی اختلاف پیدا نہیں ہوئے، ہن میں توجہ چاہواں گا تواڈے بچے آئے نے تے بچیاں دا نانا بھی رب کرے ہوے۔ اگر جی گھر دے وچ میں رہنا ڈرائنگ روم جنوں بیٹھک آکھیدا، بیٹھک سادے الفاظ پہ بولنا بیٹھک ہوندی ہے تے یار آ جاوے تے کتنے بٹھائیدا بیٹھک دے وچ، انہوں اندر ہی جان دی اجازت، بولو تے صحیح انہوں اندر جان دی اجازت۔ اچھا دروازہ کھڑکے تے بندہ واش روم چ ہوئے یعنی وہ غسل کردا ہوئے یعنی باہر نہیں نکل سکدا، غسل کردا ہوئے دروازہ کھڑکے تے بچہ جاوے ویکھن، اگے بچے دا نانا ہوئے، وہ کی آکھے گا تھوڑی دیر رکو میں ابو نوں پوچھنا، کی آکھے گا بولو تے صحیح یار، وہ آکھے گا میں ابو نوں پوچھنا، علامہ حمیدی صاحب کی آکھے گا میں اپنی امی نوں پوچھنا، وہ نانے نوں جفا مارے گا تے ڈائریکٹ ہی اندر لے کے آئے گا، نہ ڈرائنگ روم تے نہ بیٹھے سیدھا ہی اندر۔ اگر جی بڑی توجہ چاہنا، جڑا در والے تے گھر والے اندر جڑا تیرا مغالطہ ہے نا، بڑی توجہ چاہنا۔ حضرت جی ابو بکر بھی گھر والے نے، عمر بھی گھر والے نے، علی بھی گھر والے نے، عثمان غنی بھی گھر والے نے۔ حضرت جی بڑی توجہ رکھیا رہے، گل ذہن چ رکھیا رہے، میرے نبی دے سسر نے ابو بکر تے مولا حسن تے حسین نبی دے نے پتر، علی دے کنے پتر نے 18، کنے 18، جدو بھی جنگ دے بھیجے نے نا مولا علی نے تے حضرت جی 16 ہی بھیجے نے، 18 تے نہیں بھیجے، 16 ہی بھیجے نے، یعنی حسن تے حسین نو گھر رکھیا۔ کسی نے ہاتھ جوڑ کے آکھیا سونے انہاں نوں کیوں نہیں ٹوردا؟ فرمایا جڑے میرے سن میں ٹور چھڑے نے اے تے محمد عربی دے نے۔
علی پاک پہ ہوندے نے تے محمد عربی دے نے تے میرے نبی کی فرماتے ہیں الحسین منی مانا من الحسین، حسین میرے وچوں ہے، میں حسین دے وچوں ہاں۔ حضرت جی میں جو پڑھیا ہے گل پیش کر لگا، علامہ اکبر صاحب میری گل دی تائید کریں گے، نماز حسین دے لباں وچوں کدی لب نکلدا سی نا ممبر رسول تے بیٹھ کے پڑھنا، کدے لب نکلدا سی میرے نبی حسین دے لباں تے لب رکھ کے نا وہ لب چوس لیندے سی۔ ابو ہریرہ راوی نے اس حدیث تے میں ذمہ دار ہوں۔ اگر جی ابو ہریرہ آندے نے میں چوسنے نبی نو انج ویکھیا ڈاکٹر سرفراز صاحب جویں بندہ کھجور کھا لوے تے گٹھلی نہیں چوسدا، شریک قبلہ انج چوس دے نے لباں نو جویں بندہ گٹھلی چوسدا ہے۔ حضرت جی جنہاں نال نبی ایڈا پیار کردا رہیا ہے، توجہ ہے تو نہیں میرے وال تے نبی کی فرماندے نے جے جنت دیاں بشارتاں لینیاں جے نا تے ایدے نال پیار کر لو، میرے حسن نال تے حسین نال پیار کر لو، جنت میں دے چھڈنی۔ عزیزہ گرامی قدر بڑی توجہ، ابو بکر کا جڑا بندہ ذکر نہیں نہ کردا تو بندہ کہ میں بڑی بڑی بزم کر گیا، بندے دی غفلت ہے۔ اگر جی آنکھیں میں عمر نہ ذکر نہیں کرنا او دی غفلت ہے۔ توجہ چاہنا قرآن جنہ صحابہ دا ذکر پہ کرتا ہے، 1.25 لاکھ نبی دے صحابہ نے تے نبی فرماندے نے جڑے صحابی پیچھے ٹر جو گے بقا پا جو گے۔ ہر صحابی نبی ہر صحابی نبی۔ کیا بات ہے، کیا بات ہے حضرت جی، واہ شہزادے ابقا صاحب بیٹے نے پیش کرو، کیا بات ہے، حلالی ماں دا حلالی پتر ہے۔ حضرت جی صحابہ نو مننا میں کوئی چھوٹی گل ہے، وہی مننا جنہوں ماں نے حلالی دودھ پلایا ہوئے۔ عزیزہ نگرامی قدر میں جڑی آیت پڑھی ہے اس آیت کے ترجمے تے آکے میں جناب نو کے لے کے ٹرنا، بسم اللہ الرحمن الرحیم، قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربی۔ ایک بار تو بول چھوڑو سارے سبحان اللہ۔ اللہ رب العالمین نے قرآن مجید کے اندر اعلان فرما چھڑیا، تساں آیت پہلا بھی سنی ہے تے بارہا سنی ہے۔ اللہ دے نبی فرماندے نے کہ رب نے فرمایا ہے کہ صحابہ جے تسی مینوں کلمہ پڑھان دا مینوں صلہ دینا چاہندے ہو تے فرمایا میری آل نال پیار کریا جے۔ آل کون ہے؟ قمر الحسن شاہ صاحب، شبیر شاہ صاحب، اے آل نے نبی دے پتر نے۔ اگر جی انہاں نال پیار کرنا نبی دے حکم دی تمیل ہے تے رب دے آل دی تکمیل ہے۔ انہاں نال پیار کرنا حضرت نبی دے پتر سمجھ کے پیار کر۔ اگر تیرے گھر وچ فاقے نے تے رب فاقے دور کر دے گا، مکروہ دے تے رب قرض تو فارغ کر دے گا، بے اولاد تے رب اولاد دے چھڑے گا۔ صرف تو قدر کر نبی دے پتر سمجھ کے۔ حضرت جی تو جو چاہنا جن جن نبی دی آل نال پیار کیتا نا رب نے انہاں لوکاں دا مول پا چھڑے گا۔ جن بھی پیار کیتا ہے ایک باری مل کے بولو سبحان اللہ۔ عزیزان گرامی بڑی توجہ دا داری رب العالمین نے اعلان کر چھڑیا، اے پیارے محبوب جی، اے مدینے دے تاجدار جی، اے کل نبیاں دے امام جن بھی تیری آل نال پیار کیتا ہے سونیا شریف دا تاجدار ان لوگاں نو کدے پوچھیا نہیں اے دربارہ دے دیوے کنج بل دے نے، اے دربارہ دے چدرا کیویں چلدیاں نے، تینوں جواب والے جمانا نبی دی آل نال پیار کر لے دیوے بل جان، نبی دی آل دی قدر کر لے بل جانے نے۔ حضرات بھی وقار بڑی توجہ دا طالبان تیرے تے میرے کریم نبی حسن تے حسین نال ایڈا پیار کر دینے، اوہ کیوں دے رہن والی مسلمان ایک دن میرے کریم نبی شہنشاہ نبی اپنے حجرے مبارک دی اندر نے حسن بھی آگے نے حسین بھی آگے نے، آگے میرے نانا جی اسائی اونٹ دی سواری کرنی ہے، جی جی بڑی مہربانی، اسائی اونٹ دی سواری کرنی
وقار محبت تقاضا تکیا نے المودت فی القربہ تقاضا تکیا نے او امام الانبیاء پوری خدائی دا مالک ارشاد لاڑا ہے آمینہ دا دلارا ہے حلیمہ دا دودھ پینا پتر ہے بڑی توجہ چانا امام الانبیاء حضرت ابی بکر حجرت دی اندر اٹھ نہیں آ سکتا حسن تے حسین کہندے نے آندے نے نانا جی اساں اٹھ دی سواری کرنی ہے تیرے میرے نبی نے امامہ اتار لے آئے حجرت دی اندر امامہ اتار آئے اپنیاں کونیاں زمین تے رکھیاں نے حضرت ابی بکر ڈاکٹر سرفراز صاحب بندے توجہ کر لیون جننے بھی جوان بیٹھے ہو توجہ کریا نے انج کر کے اپنیاں کونیاں زمین تے رکھیاں نے اپنے گھٹنے بھی زمین تے رکھے نے فرماندے نے حسن تے حسین جی جی نانا جی آنکھیاں ذرا سواری کریا جے سواری کریا نے حسن بھی میرے نبی دی پشت تے بہ گئے نے حسین بھی نبی دی پشت تے بہ گئے نے میرے تے تیرے کریم نبی دیواراں نال چل دے نے شہنشاہ نبی فرماندے نے حسن تے حسین جی جی نانا جی فرمایا سواری کتنی سونی ہے بیٹا حسن بیٹا حسین جی نانا نہیں فرمایا سواری کتنی سونی ہے تے نبی آپ ہی فرما کے نا سواری کتنی سونی ہے تے آپ ہی فرماندے نے سوار بھی تو سونا ہی دینا ایڈے بندے نے ٹھیلیاں بول رہے تھے میں سیال کو 20 بندے لے آنے سی اج اتنے ماپی آ گیا کوئی ایمبولینس کراندے سارے ہی آ جاندے کٹھے ایڈے سونے راہ تو آئے ہوں ڈیجے سبحان اللہ کیا چھوڑو ابھی پتہ نہیں راہ چ رہ جاندے تے ڈاکٹر سرفراز صاحب دی مہربانی جنہاں تو راہ رہے پایا تے لے کے تے سانو آ گئے نے تے صبح دا شاماں نوں ارشد صاحب دا فون آیا کتے ہو میں کہا جی ڈاکٹر سرفراز نہ ہوندے تے اسی اگلا پار بھی کر جاندے کی خیال ہے اگر جو انہاں دی محبت انہاں دی عقیدت تہاڈی بھی عقیدت جڑی ہے ظاہر پی ہوندی ہے اللہ تے شہادت تساں سننی ہے تے شہادت سننا سے بندے دا جگرا بھی ہونا چاہیے کی خیال ہے اگر جی توجہ کرنا میرے نبی حجرے مبارک دے وچ پٹڑ دے نتے حسن تے حسین بیٹھے نو کون نبیاں دا مالک ہے کبھی دیکھو تو صحیح پوری خدائی دا لاڑا ہے اگر جی جڑا اپنے حجرے دے وچ دیواراں دے نال ٹردا پیا تے میرے نبی فرماندے نے حسن تے حسین جی نانا نے فرمایا سواری کیسی ہے سواری کتنی سونی ہے تے آپ ہی آندے نے سوار گھٹ سونے نے پھر ایک بڑی یک زبان بولے سبحان اللہ مدینہ نے گیرہ میں بڑی توجہ دا طالبان میرے تیرے حسن تے حسین حضرت ابی بکر بڑی توجہ دا طالبان لوگاں اے میرے تیرے حسین جوانی دا پروان چلن لگی پینے بڑی توجہ دا طالبان جنہیں عمر دے بارے وچ لوکی گلاں کر دینے آئی عمر دا مقام سن لے آئی عمر دی محبت عقیدت دا مقام سن لے ایک دن پتر بھی جنگ دے ٹر گیا حسن تے حسین مدینے دے اندر نے حضرت عمر دا پتر عبداللہ اس سپاہی بنیا مجاہد میرے نبی دی حیاتی وچ بھی اس جنگاں لڑیاں نے میرے نبی دی حیاتی تو بعد بھی جنگاں لڑیاں نے حضرت عبداللہ حضرت ابی بکر جنگ تو واپس مڑے نے اے مال تقسیم عمر پہ کر دے نے عدالت عمر دی ہے منصف عمر نے اے مال پہ تقسیم کر دے نے حضرت ابی بکر انج کر دے نے جدوں ہی اپنا عبداللہ پتر آیا 500 دینار دیتے نے پر جدوں حسن تے حسین آئے نے 1,000 دینار دیتا ہے اپنے پتر نو 500 دینار حسن تے حسین نو 1000 دینار تے عبداللہ بول کے آندا بابا میں سپاہی ہاں تے کہیں کافر مار چھڑے نے تے سونیا
تسی چلو میں نہیں آتا مینوں بہتے دیندے کم از کم برابر تے دیندے حسن بھی جنگ وچ نہیں گئے تے حسین بھی جنگ وچ نہیں گئے تو انہوں 1000 تے مینوں 500 عمر فرماندے نے چپ کر او دی ماں ورگی تیری ماں تے کوئی نہیں نا توجہ ہے اگر ذکر عمر کے بارے وچ کوئی گل فرماندے نے او دی ماں ورگی تیری ماں تے کوئی نہیں او دی بابے ورگا تیرا بابا تے کوئی نہیں او دے نانے ورگا تیرا نانا تے کوئی نہیں نا اگر جی عمر دا پیار تے تک حضرت مولا علی دے پتراں دے وچ پتراں دے نام کی ہوئے نے ابو بکر کی نام ہوئے ابو بکر میرا دشمن ہوئے بندہ او دا بڑا سونا نام ہوئے او دے پتر دا بڑا سونا نام ہوئے اینج کرو دے خاندان تے بڑا سونا نام ہوئے تے میں کدے بھی نہیں رکھاں کیونکہ میرے دشمن دے بچیاں دا نام ہے توجہ ہے تہاڈا کوئی دشمن ہوئے تہاڈا کوئی دشمن ہوئے تے اگر جی تسی او دے بچیاں دا نام رکھو گے نہیں بڑی توجہ چاہنا جی مولا علی دا تے ابو بکر دا تے عمر دا آپس پیار نہیں تے علی نے نام کیوں رکھے ہیں جہاں بندہ تو نیا کہ انہوں نے اختلاف آ سکتے ہیں جسی انہوں نے کہتے ہیں بہتا بندہ ہے میرے علامہ اکبر صاحب کو تو ساری گلاں کھول کے سنا چھڑیا چلو میں تو دور میں علامہ صاحب تے تواڈے قریب نے نا سنیاں دے امام کول سنیاں دے خطیب کول پھر تے ساری گلاں کھل کے ہون گیاں یا شاہ جی دے کول چلے جو گلاں کھل کے ہون گیاں قدر جی نے وہ لوگ نے جنہاں نے سانوں دسیا ہے نبی دی یاد نال پیار کنج کرنا ہے ابو بکر نو باہر کڈیے پیار لبدا ہی نہیں عمر نو باہر کڈیے پیار لبدا ہی نہیں عثمان نو باہر کڈیے تے پیار لبدا نہیں عزیزہ نے گرامی قدر ایک امریکہ دی کہ بولو سبحان اللہ قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى جنہاں نال نبی پیار بھی کردا ہے تے نبی انہاں دے پیار دا اعلان بھی کردا ہے عزیزہ نے گرامی بڑی توجہ نال تعلیم میں بڑی توجہ نال حضرات ابی بکر جلدی اختتام کرنا تے کربلا دے میدان وچ کوفے دے شہر وچ لے کے کافر دمشق دے رستے پا کے تے شام نو پا کے مدینے لے کے واپس ہی ہونا لوگوں ہمارے فجر دا میرا دن نمودار پہ ہوتا ہے رات پہ بوگدی میرے حسین انج کریے فرمانے نے بہن دین جی جی بھائی جان حکم ہوئے فرمایا دین ان مدینہ چھڑ جانا ہے ان مدینہ چھڑ کے ٹر جانا ہے بہن بول گئی دی ویرا مدینہ کیوں چھڑنا ہے فرمانے نے مینوں پتہ ہے ہو جانی ہے میں نہیں چاہتا میرے نانے نے شہر وچ خون لے دیا میرے نانے نے شہر وچ لاشاں ڈگ جاون حضرت ابی بکر بڑی توجہ دا تعلیم میرے تے تیرے حسین ان نماز فجر دے ویلے اپنے نانا جہان دے روزے تے آگے عرض کر دے نانا جی لوگاں نے تیرے شہر وچ اوندیا رہنا ہے تیرے شہر دا دیدار کر دیا رہنا ہے نانا دیا جو حسین تر چلیا نے حضرت ابی بکر مختصر کرنا ہے ایک قافلہ مدینے چ ٹریا تے مکے وچ آیا جدوں قافلہ مکے وچ آیا مکے دے لوگاں نے چاہ کیتا ہے اندر لوگوں حضرت ابی بکر جدو میرے تیرے حسین اے آگے کعبے دا حج کرنے لگے نے تاریخ دیا کتاباں کدے پڑھ کے تکیا نے حضرت ابی بکر بات نہیں ہونے ذمہ دار ہے حج کرنے آئے نے میرے تیرے حسین جدو کعبے دی اندر حج کرنے آئے نے پتہ کی چلیا حجیاں وچ تیرے قاتل بھی پہ پھر دینے تیرے میرے حسین نے ارادہ کر لیا میں حج نہیں کرنا نال دے صحابی پوچھ دینے آقا گل کی ہے فرمایا میں عمرہ کر کے ٹر جانا ہے میں حج نہیں کرنا میں عمرہ کر کے ٹر جانا ہے مسلمانوں بڑی توجہ دا تعلیم تیرے میرے حسین رب نے گھر دا حج بھی چھوڑیا عمرے دی سعادت حاصل کی دی
کعبے دا گھر دا دروازہ جنوں مذہب رحمتی آندے نے بول کے آندے نے مولا اج حسین ٹر چلی آئی مولا تیرے گھر دا حج لوکاں نے کرنا ہی مشرق والے بھی آمن گے مغرب والے بھی آمن گے شمال والے بھی آمن گے جنوب والے بھی آمن گے مولا میں حسین ٹر چلی آئے حضرت تیری وقار بڑی توجہ دا طالب ہے صحابی بول کے اندنے آقا نہ جائیو کوفے والے بڑے دغا باز نے کوفے والے بڑے دھوکھا باز نے حسین فرماندے نے صحابہ کوفے والیاں نو میں بہتر جاننا وا میں کوفے والیاں نو بہتر جاننا وا اے میرے بابے علی دے قاتل نے میں بہتر جاننا وا حضرت تیری وقار حسین کعبے وچ ٹرے نے جدو قافلہ کعبے وچ ٹریا ہے منظر کی ہوئے گا حاجی تک دے رہنے حسین ٹر بھی پینے میرے حسین دے اہل خانہ بھی ٹر پینے آپ دیاں زوجہ بھی ٹر پیاں نے آپ دیاں ہمشیرہ بھی ٹر پیاں نے آپ دے ویر بھی ٹر پینے آپ دے پتر بھی ٹر پینے آپ دیاں دیاں بھی ٹر پیاں نے واہ حسین عزیزاں نے گیرہ میں حسین کعبے تو ٹر پینے ٹر دیا اے منزلہ طے کر دیا حسین دا قافلہ کربلا دی سرزمین تے آیا میرے حسین فرماندے نے کیڑی جگہ ہے اس تو پہلے حضرت مسلم بن عقیل کوفیہ نے شہید کر چھڑیا میرے ایمان خبر مل گئی ہے کوفے والے بے وفا نے آقا واپس ٹر جایا دے فرمایا میں آپ نہیں چلیا اپنے نانے دے دین نہیں چلیا حضرات گل تے گل کر چھڑنا بڑی بات نہیں جیڑی بات کر رہے ہیں ذمہ داری نال کوفے دے میدان وچ خیمے میرے آقا نے فرمایا نہر فرات دے کنارے تے لاؤ اے نہر فرات ہے اے کنارے تے خیمے لا دو خیمے لگے قرآن کی تلاوت شروع نمازاں شروع تہجداں شروع تلاوت شروع نفلیات شروع تسبیح شروع عبادت یکم حرم نو خیمے لگے یکم حرم تو لے کے تے 7 تک ٹاک ہوندی رہی پیغام ہوندے رہے پیغام جاندے رہے پیغام ہوندے رہے پیغام جاندے رہے پیغام کی پہ ہوندے نے حسین جو چاہیے اسی دے چھڑا گے جو مگنا ہی مانگل ہے بادشاہی مانگل ہے گورنر نہیں مانگل ہے جو چاہیے دے چھڑا گے حسین نے فرمایا شرط دسو انہوں نے کہا شرط صرف ایک ہی ہے کہ یزید دی بیعت کر لے بیعت دساں تو ہمیں بیعت کنوں آندے نے ڈاکٹر صاحب ایک لفظ ہوتا ہے مرشد مرشد پیر صاحب نہیں اسی جنہیں بھی تجھے بیٹھے ہو اسی سارے مرشد ہاں حضرت جی جڑا نا مرشد او اسی ہاں تے آپ کی نے مرشد مرشد تے مرشد وچ فرق ہے مرشد آمنے نے مراد منگن والے توجہ ہے تھوڑی میرے وال مرشد کینوں آندے نے مراد منگن والے نو تے مرشد کینوں آندے نے مراد دین والے بڑی مہربانی نہیں لگی تے سمجھ آ گئی نا تے جڑا نعت پڑھے گا کہ میرا مرشد سونا میرا مرشد وہ آپ ہی سونا ہے تھوڑی توجہ پوری رکھنا وا میں حضرت جی مرشد تے مرشد وچ فرق ہے ذہن چ رکھیا رہے بڑی توجہ چاہنا حضرت جی مرشد جنہیں ہاتھ بیعت کی جائے تے بیعت کینوں آندے نے بیعت آندے نے جنج پیر آنکھیں انج کرنا ہے کی خیال ہے حمیدی صاحب قاری یوسف صاحب کی خیال ہے قاری صاحب
بیعت کی ہوندی ہے؟ بیعت ہے ہوندی ہے کہ اج تو بعد سونیا میرا تے تیرا شرعی نکاح ہو گیا، یعنی پیر دا تے مرید دا نکاح ہو گیا ہے، تے سونے اج تو بعد اسی اپنی نہیں بنانی، اساں تیری بننی ہے، تے جو تو آنکھیں گا اسی وہی مناں گے۔ اگر جی جو پیر آنکھیں انج کرنا ہے، پیر آنکھیں فلانے پنڈ نہیں جانا تے نہیں جانا، پیر آنکھیں فلانے تھا نکاح نہیں کروانا تے نہیں کروانا، پیر آنکھیں فلانی جگہ تے جا کے عبادت کرتے کرنی، پیر آنکھیں فلانی جگہ جا کے میرے نانے دا دین پھلا دے پھلانا ہے، انہوں آندے نظر کی بیعت کرنا۔ یزید نے پیغام بھیجا کہ میری بیعت کر لو، جی میں آکھنا ہوں جو ہوئے، یعنی میں کما شراب چلنی چاہیے تے چلے، میں آکھاں برائی چلنی چاہیے تے چلے۔ مولا حسین فرماندے نے کیڑیاں بادشاہیاں دی گل کرنا ہے؟ ساریاں بادشاہیاں دے مالک تے میرا نانا ہے، جڑے بندے ڈھلے ہو جو مینوں دکھ لگائے۔ فرماندے نے کیڑیاں بادشاہیاں دی گل کرنا؟ بادشاہی تے ساڈے گھر دی ہے، تو کیڑیاں بادشاہیاں دی گل پہ کرنا ہے؟ تو انہیں کہا ہیرے لو جانے کے، فرمایا کیڑے ہیرے دی گل کرنا، سی آپ ہیرے ہیں۔ مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان، جب دو دریا آپس میں ملتے ہیں تو ہیرے نکلتے ہیں۔ حضرت جی ایک دریا دا نام فاطمہ ہے، دوجے دا نام علی ہے، یہ تو بندے ڈھلے بولے دکھ لگا ہے۔ بینہما برزخ لا یبغیان، جب دو دریا آپس میں ملتے ہیں تو ہیرے نکلتے ہیں، ایک دریا دا نام علی ہے، دوجے دا نام فاطمہ ہے۔ ہیرے کہنے یخرج منہم اللؤلؤ والمرجان، ایک دا نام حسن ہے دوجے دا نام حسین ہے۔ قدر یہ ایک ہیرے دا نام حسن ہے دوجے دا نام حسین۔ فرمایا کیڑے ہیرے دی گل پہ کرنا، سی آپ ہیرے ہیں؟ کیڑے ہیرے؟ انہیں کہا مالو مکہ مل جائے گا۔ فرمایا کیڑے مالو مکہ دی گل پہ کرنا؟ میرا بابا تے آپ جنتا بنتا گیا ہے، ڈٹ کے بولو سبحان اللہ۔ احمدیدہ نگیرہ میں بڑی توجہ دا تعلیم حضرات دی مقال، میرے تے تیرے مولا حسین دے نال یک محرم تو لے گئے، اے 2 3 4 5 6 دن 7 تک اے تاک کر دے۔ انہاں کیا حسین بچے زبائی ہو جانے گے؟ فرمایا ہو جاون تے کوئی گل نہیں۔ انہاں نے کیا امیر ٹر جانے نے؟ حسین بول کے اندر ٹر جاون تے کوئی گل نہیں، اے میرے نانے دا دین بچ جانے، سارا کچھ جاگائے ٹر جاوے، میرے نانے دا دین بچ جانے۔ حضرات دی مکار بڑی توجہ دا تعلیم ہے، تیرے تے میرے حسین یزید دا پیغام آیا، ابن زیاد نے پیغام کر لیا، انہیں کیا پانی بند کر دمیا جے کی آکھیا پانی؟ اے جناب بلیک میل کرنا نا، بلیک میل اے یزیدیاں دا کام ہے، جڑے بندے بلیک میل نہیں کرتے بندیاں نو، اگر جی نبی دے مومن امتیاں دا کام نہیں، اے بلیک میل کرنا یزیدیاں دا کام ہے۔ انہیں کہا بلیک میل کرو، بلیک میل کی کرنا ہے؟ پانی بند کر دیو۔ بولا حسن دے، بولا حسین دے، ساری آل ہوتے نا، اگر جی پانی بند کر دیتا گیا۔ بولا حسین فرماتے ہیں کیڑی پانی دی گل پہ کر دیو، سی آپ حضرت کوثر دا مالک کیڑے پانی دی گل پہ کر دیو۔ اگر جی غازی عباس دا جڑا دربار ہے نا، اوتھے اج بھی پانی کا طواف کرتا، اج بھی، اور جڑے جڑے لوگ بندیاں نے میرے استاد مختلف زیارت کر کے آندے اج بھی وہ پانی پہ چلدا، پتہ نہیں کتھوں ہوندا ہے تے کتھے جاندا ہے۔ اگر جی پانی اج بھی طواف پہ کردا ہے، کہندے نے حسین پانی نو ترسدے ٹر گئے، رب دی عزت دی قسم کھا کے نا او پانی حسین دے لباں نو ترسدے رہ گیا۔ اگر جی توجہ ہے، اس سجدہ نہ چیزاں نال غرض ہی نہیں، توجہ ہے نا تھوڑی۔ اگر جو نے کھانا پینا بند نہیں کیتا، کیونکہ کھان پین تو بنا بندہ 3 4 5 دن کٹ لیندا، پانی تو بنا ایک دن نہیں لنگدا، توجہ ہے نا تھوڑی۔ ادھر جی مولا حسین نے فرمایا کہ نہ پانی پہ بند کر دیو۔ ادھر جی مختصر کا سارا واقعہ تساں بیان تساں سنیا ہوئے تو سنیا، میرے کو بھی اور نہ کو بھی میں اگے لے کے جانا بڑی شان طریقے دے نال تاکہ گل جلدی مقاماں 15 منٹ دے قریب اختتام کرنا ہے تو دعا خیر ہوے گی۔ ٹائم میں تاں دسیا کہ تسی پوری توجہ نال بیٹھو، منٹو تے تھلے ہونا معافی چاہاں گا، توجہ میری گل پر رکھیا ہے۔ ادھر جی مولا حسین نے فرمایا کہ انہاں دی گل پہ کرنا ہے۔ ادھر جی 7 محرم نو پانی بند کیتا گیا، 7 بھی گزر گئی، 8 دی رات چڑھی، 8 دا دن بھی گزر گیا، 9 دی رات چڑھی، 9 دا دن بھی گزر گیا، اگے رات 10ویں چڑھی۔ جدو رات 10ویں چڑھی ہے نا تو میرے امام نو پتا کہ صبح کی ہونا ہے۔ ادھر جی پانی نال پیاس تے لب خشک نے، گلا خشک ہے، حلق خشک ہے، 3 دن 6 مہینے دا علی اصغر روندا رہا، 3 دن۔ ادھر جی سکینہ فرماندی نے پہلا ویر روندا سی تے آواز آتی سی،
ہوں روندا تے آواز بھی نہیں آتی. واہ نہیں سکینہ تیری عظمت تو قربان جاواں. اگر جی گل ہوں بڑی توجہ نال سنیا تے گل اگے شروع ہون لگی ہے. ایک شہادت پیش کراں گا تے واپسی پھر میں کوفے تو دمشق تے شام دے رستے ہو کے مدینے واپسی قافلہ لیا کے چند منٹاں وچ میں انشاءاللہ اختصار نال پیش کراں گا. تساں پوری توجہ کرنی سونے تھوڑا جہا ساتھ دیں تاکہ تسلسل بنیا رہے. بڑی مہربانی اللہ تھوڑی روزی وچ برکت پاوے. ادر جی توجہ مہربان رکھنا اللہ پاک اجر عطا کرے. میرے امام علی مقام ادر جی جدو دن 10 دا چلن لگا تے رات 10 دی شروع سی. میرے حسین فرماندے نے قریب آ جاؤ. سارے قریب آ گئے. فرمایا مت آخر حسین نال جا کے پھسا چھڑیا. فرمایا جنہیں جانا ٹر جو رات دا ٹائم ہے. فرمایا بیٹا حسین دیوے بند کر. دیوے بند کیتے. بابا دیوے کیوں بند کرنے نے؟ فرمایا جنہیں جانا ہوگا ٹر جائے گا. تو فرمایا شرمانا نہیں, جنہیں جانا ٹر جائے. اور میں شکوہ بھی قیامت والی روز نہیں کرا, میں آپ گارنٹیاں دین دیا. حسین فرماندے نظر جی میں آپ گارنٹی پہ دینا جنہیں جانا ٹر جائے رہے. ادر جی کافی دن دیوے بند رکھے, کوئی نہیں گیا. میرے حسین فرماندے نے نماز فجر دا ٹائم پہ ہوتا ہے تے اکبر اذان نہ پڑھی جاوے. تو بابا جی آنکھوں دے دیوے بال نہ فرمایا ہوں تے جنہیں جانا ہے گا ٹر گیا ہوئے گا. اذان فجر دا ٹائم ہو گیا ہے تے پتر دیوے بال تے دیوے بال کے نا تے کربلا دے ٹیلے تے چڑھ کے اذان پڑھ. پھر بولے سبحان اللہ. کربلا دے ٹیلے تے چڑھ کے شہزادہ اکبر نے اذان پڑھی. کہ اذان پڑھی ہوئے گی ہونا بھی تک نہیں ہون گیا, فرشتے بھی تک نہیں ہون گے, زمین تے ذرے ذرے آندے ہون گے. واہ سبحان اللہ. آخری اذان زندگی دی آخری. اگے توجہ کرو پھر بولو نا سبحان اللہ. اشہد ان لا علی اکبر تیری اذان تو قربان جاواں. اگے لفظ جڑا بولا علی اکبر جڑے سننا انہاں دا جڑا چہرہ مبارک سی نا میرے نبی نال ملدا سی. حضرت جی جدو اذان میں پڑھدے نے فرشتے کڈی ٹک ٹکی لا کے تکدے ہون گے, کڈی ٹک ٹکی لا کے انج پتہ لگدا ہے جویں اج مدینے دا نبی تے اذان پڑھدا ہے. میرے نبی دا نواسہ دا پتر علی اکبر. پھر بولو سبحان اللہ. اشہد ان محمد رسول اللہ. حی علی الصلاۃ. حسین قربان جاواں تیرے پتر دیا ذات تو قربان جاواں. شہزادہ علی اکبر نے اذان پڑھ دیتی. میرے امام نے تکیا کوئی اٹھ کے بھی نہیں ٹریا. حضرت تیری وقار میرے حسین نے جگتا بھی بڑھ دیتیاں. بڑی توجہ دا تعلیمہ میں اگے لے کے جانا چاہنا ہوں. ایک شہادت پیش کرانا میرے والے توجہ کریا رے. دن چل گیا 10 محرم دا. حضرت تیری وقار تحریر گواہ جمعہ دا دن چڑھیا ہے. میرے امام نے زندگی دی آخری جماعت کروائی. فرمایا کوفے والیوں میرے من توجہ کریا رے. میرے امام نے خطبہ ارشاد فرمایا. میرے امام فرما دے رے اے میرے والے تکیہ نے میری ماں دا نام فاطمہ ہے, میرے بابے دا نام علی ہے. جدا کلمہ پڑھ دیو اس نبی دا نواسا حسین, جدیاں نمازہ پڑھ دیو تے نمازہ وچ درود پڑھ دیو. اے جدیاں اذانہ پڑھ دیو اذانہ وچ میرے نانے دا نام بول دائے. حضرت تیری وقار میرے امام نے خطبہ ارشاد فرمایا. یزیدی لائن بول کے کہنے نے امن حسین یا یزید دی بہت کر لے یا پھر جنگ میں تیاری کر لے. فرمایا کنو جنگ دے ڈراوے پہ دینے ہو. میرا بابا فاتح
جنگ دے ڈراوے دندے ہو حضرت دی وقار شاعر بول کے کی کہتا عشق کردا اپنے مرضی دے کم نائے راوے کدا نہ کھرا ویکھدا عشق کردا اپنی مرضی دے کم نائے راہ ویکھدا نہ کھرا ویکھدا جتھے چاہندے چکا دے دیا عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا ویکھدا جتھے چاہندے چکا دے دیا عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا ویکھدا حضرت دی وقار عشق دا رمد بکری دی کلی بکری ایدا سکول بکھرا دی یونیورسٹی بکری دی گلی بکری تے پھر کربلا دے میدان وچ آوے تے تیرے دی نیدے تے چڑھ کے قرآن بھی پڑھا چھڑدا آخری بار ایک باری بول چھڑا ہے سبحان اللہ ہوں عدیدہ نگیرہ میں بڑی توجہ دا طالبان تیرے میرے حسین جنگ دی شروعات ہو گئی ہے سب تو پہلا میرے امام جان والا حرے او حر جن میرے امام دے قافلے نو ڈکے آئے پہلا یزیدیاں والے میرے امام دے قافلے نو ڈکن والا حر حضرت دی وقار خیمے لگے ہوئے نے بچیاں کھیڑ دیاں خیمیاں بھی چپنے آئیاں ادھروں خوردیاں بیٹیاں بھی بننے نکلیاں ادھروں میرے امام دی بیٹی سکینہ اپنے ویر نو لے کے خیمیاں بھی چپنے نکلی ہے حضرت دی وقار جڑیاں امام دی بیٹی کو لچیرہ نے او خوردی بیٹی نو دے دیتیاں نے بول گیا دیا نے آدھیاں نے بہنے تو میری بہن لگنی ہے جی جی میں قربان جاواں حردی بیٹی اپنے خیمیاں بچ گئی اپنی امی نو جا کے کہہ دیئے آدھی امی دے سامنے خیمے لگے نے انہاں وچوں ایک ننی جی میری سہیلی آئی انہیں چیزاں پکڑائیاں نے خوردی بیویاں دیئے صدقے جاواں جڑے قافلے ڈک دے نے تسی انہاں تے بھی چھاواں کر دے ہو سید دی پہچانی ہے وے مہربانی کر دینا سید دی پہچان ہے جو کچھ پلے میں دے چھڑنا پلے کچھ نہیں رکھنا ایک باری بولیا رے ذوق نے سبحان اللہ حضرت دی وقار گل شروع ہو گئی اور اپنی خیمی اندر آیا خوردی بیوی آندی ہے بے خور کی پیا کرنا ہے انہیں بول گیا کیا کی کر لے انہیں کیا میں جڑے سامنے خیمیاں والے نے میری بیٹی گئی ہے انہی دی بچی نے بھی پیار کیتا ہے اس بچی دی پھپھی نے بھی پیار کیتا ہے انہی بھی پیار کیتا ہے انہی پھپھو نے بھی پیار کیتا ہے حضرت دی وقار اور میرے نبی نے نوازے دے پیچھے آگے میری امام نے جماعت کروائی اور نے چال ماری میرے نبی دے نوازے دے پیچھے اور نے نماز ادا کی تھی میرے امام نے حد رکھیا انا سونیا منو بھی اپنا مرید کریا جے جی جی میں قربان جائیں سب تو پہلا شہادت جام پیر والے خوری ہوئے نے حضرت دی وقار شہادتہ دا سلسلہ شروع
نہیں ہو گیا یہ شہادت میرے نبی نے نواسے انج کر کے جانا قربان پہ کر دے کتے ابو بکر جام پی کے پہ ہوندے نے کتے اونا محمد جام پی کے پہ واپس ہوندے نے اور کتے عمر جام پی کے پہ واپس ہوندے نے کتے عثمان جام پی کے پہ واپس ہوندے نے حضرت دی وقار نندی دی سکینہ اپنے چاچو دے خیمے میں ٹر گئیاں جا کے اندیاں نے چاچو چاچے بھتیجیاں نال بڑا پیار کر دے نے حضرت دی وقار توجہ نہ طالب ہے وہ چاچو ہی اپنی بھتیجیاں نال بڑا پیار کر دے نے جنہیں چاچو ورگا کائنات وچ کسے دا چاچو کوئی نہیں جدی بھتیجی ورگا کائنات وچ کسے دی بھتیجی کوئی نہیں بول کے اندیاں نے چاچو پہلے میرا ویر رونا سی میرے ویر دی آواز آتی سی میں چاچو میرے ویر دا حلق خوشک ہو گئے چاچو 2 گھنٹ پانی مل جاوے میرے ویر نو زندگی لب جانی حضرت دی وقار میرے امام نبی جدا ناگا دی آواز سلمدار اپنے نکلے نے بھتیجیاں چپ کر جاوے میں عباس زندہ علی اصغر پیاسا رہ جاوے عباس زندہ میں سکینہ تو پیاسی رہ جاوے عباس زندہ میں حضرت دی وقار غنی عباس سلمدار میرے نبی نے نماز دے قریب آگے آکے میرے آقا اجازت دمیا جے میں میدان کربلا دا نقشہ بدل دینا ہے میرے امام فرمان دینے غادی رک جاوے وہ ویر ویران بڑا پیار کر دینے وہ ویر ویران دے بازو یوندے نے وہ ویر ویران دے مرنے مر جاندے نے حضرت دی وقار اگر ویر چھوٹے ویر دی قدر کر لے جتن ویر نے ٹر جانا ہے وہ کن ننگی ہو جانی ہے بازو ٹوٹ جانے نے حضرت دی وقار ویران دے بڑے ہمیں ہوندے نے میرے نبی عباس سلمدار میرے امام فرمان نے گادی جی آقا حکموں میں فرمایا جو تسی ٹر گئے میری جماعت دا یہ میرے قافلے دا علم کنے چک رہے کبھی عباس سلمدار عرض کر دینے آنے نے کہا آقا کیڑی جماعت دی گل پہ کر دے ہو کیڑی فوج دی گل پہ کر دے ہو آقا سارے شہادتہ پاگے نے اجازت دمیا نے میں علی اصغر کی پیاس پچا دینی المختصر کرنا میرے نادی عباس سلمدار نکلے نے میرے فیرا دے کنارے تے ٹر گئے نے آنے نے سکینہ تھوڑی دیر رک جاوے ہونے تیرا چاچو پانی لے کے آ جاتا ہے حضرت دی وقار میں مختصر کرنا کبھی عباس سلمدار مشکینہ پانی لے کے ٹر پہنے سکینہ ید کر کے مٹی دا پیالہ پکڑ کے انج کر کے خیمیاں چپکنے نکلیاں بول کے اندیاں نے نبی اصغر تھوڑی دیر رک جاوے میرا چاچو پانی لے کے پیاؤں ہے علی اصغر تھوڑی دیر رک جاوے میرا چاچو پانی لے کے پیاؤں ہے ویران تھوڑی دیر رک جاوے اندیاں نے مولا میرے ویر دے لبانوں ہلن دی اجازت دے دے میرے ویر دے لب بھی نہیں پھیل دے ننگی جی سکینہ مٹی دا پیالہ پکڑ کے کھڑی ہے ادھر غازی عباس سلمدار پیوندے نے یزیدیاں نے گھیرا پا لیا ایک آوازہ بلندی ہویا گھیرا پا لیا جے ایک گھٹ خیمیاں تک پہنچ گیا قیامت تک جنگ نہیں جے مکڑی عدیدہ نے گھیرا میں جدو آبادہ بلندی ہویا میں غازی عباس سلمدار کہ حملہ یہاں پر ہو گئے حضرات سنجا بادو بھی کٹیا گیا ہے کھپا بادو بھی کٹیا گیا ہے حتیٰ کہ مشک زمین تے ڈگ پئی ہے انجگر کے سکینہ مٹی دا پیالہ سٹ کے کہنی وے ویر علی اصغر جنہ بھی رونے رونا ہے میرے چاچو نے مڑ کے نہیں ہونا جنہ بھی رونے رونا ہے میرے چاچو نے قیامت تک مڑ کے نہیں ہونا اور حضرت تیری وقار اپنی اندھیاں نال پیار کرنے والے اپنے پتر
پتراں نال پیار کرن والیا کدی میرے امام دی بیٹی وال تکیا جے میرے امام نے پتر وال تکیا جے حضرت دی وقار میرے امام نے جدو تکیا سیدہ سکینہ آندیاں نے ویرا اے میرا غازی ڈگ پیا جے میرا غازی گوڑے تو ڈگ پیا جے میرے امام خامیاں چونٹھے فرمانے نے کوفے والیوں پچھے ہتھی جایا جے ایک ویر نال پیار کر لیندیا جے میرے امام نے جدو جا کے اپنے ویر نو انج کر کے سینے نال لایا ہے اندے نے ویر عباس ایک باری اپنے ویر نو چپا کیوں نہیں ماردا بول کے کہندے نے اندے نے ویرا اج میرے بازو نال کوئی نہیں ویرا میں چپا کینے مارا میرے امام نے ویر دی روح تن چجدائی ہوئی میرے امام نے اپنے ویر نو بھی پکڑیا ہے مسلمانوں ذرا غور کریا نے پر حسین چکیا نہیں حق نہیں ڈٹ گیا ہے اپنے ویر نے بازو بھی پکڑے میرے حسین خامیاں وچ آگے فرمانے نے زینب عباس آیا ہے اور سلامی پیش کر دائے حضرت دی وقار سب شہادتیں ہو گئی میرے امام باقی رہنے مسلمانوں توجہ کریا جے میرے امام باقی رہ گئے ایک امام زین العابدین جنہوں امام سجادہ کیا جاندہ ہے میرے امام دے پتر نے بیمار نے حضرت دی وقار جدو میرے امام ٹرن لگے امام سجاد ہاتھ جوڑ کے آندے نے بابا جوان پتر ہوئے پیو جنگ تے جاندے چنگے نہیں لگے فرمایا زین العابدین پتر تو بیمار ہے نالے تیرے تو میری نسل اگے ٹرنی ہے تو ٹر گیا نبی دی نسل مک جانی ہے انی گل پہ کر دینے مسلمانوں توجہ کریا لے خیمیاں دے قریب ایک سواری تے سوار آیا میری امام فرما دینے وہ رک جا آگے سید زادیاں دے خیمے نے سوار ہونے والا کہتا ہے ہم نے جناب میں حسین نو ملنا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری کربلا کا شاہ حسین فرمایا میں بول کے آندا جناب میں حسین نو ملنا ہے فرما دینے منو حسین کہندے نے بول کے کہدا مدینے والے حسین نو ملنا ہے حسین فرما دینے میں مدینے والا حسین آن والا راہی کہدا ہے جناب مدینے والے حسین دی داڑھی بھی کالی ہے سر بھی کالا ہے سونیا تیرے بال چٹے نے تاریخ لکھن والا راوی پہ لکھ دائے جدو میرے امام نے اپنے پتر علی اکبر دا لاشا چکیا ہے حضرات چند لمحیاں میں جو سارے بال چٹے ہو گئے نے میرے حسین فرما دینے میں مدینے والا حسین ہم نے جناب مدینے والے حسین دی داڑھی بھی کالی ہے سر دے بال بھی کالے نے میرے حسین نے کر کے لاشا مل اشارہ کر دینے فرما دینے صبح تو لے کے شام میرے ایمان فرمانے نے جوانا صبح تو لے کے شام پہ چلیاں نے میں اپنی کمر ٹیڑھی کر لئیے لاشاں جگ کے پچھلا پیر آگے بول کے اندر سونیا میں کو غیر نہیں میں مدینے وچوں آیا ہاں سغرا دا خط لے کے آیا ہاں حسینیوں تڑپ جاوے میری ماں نے چھتی دے میری بیٹی دا خط پکڑا جدو خط پھڑی آئے حسین خمیاں دے قریب آئے فرمانے نے خمیاں والیوں میری دی سغرا نہ خطی آیا رے
سارے خامیاں والے کٹھے ہو گئے حسین پڑھتے نے بہن سغرا بیٹی سغرا دا خط بول کے آندی بابا سلام ہوئے وے بابا سلام ہوئے اگے لکھ دیئے آندی بابا سب پردیسی پتنی آئے نہیں آئے میرے ویر آندی بابا میرے ویرانو گلانا منو یا کے لے جامن اگے لکھ دیئے آندی بابا میں علی اصغر رہی کھٹونے ملائیں کے رکھے نے اوہ حسینیوں تڑپ جاوے اگے لکھ دیئے آندی بابا میں اپنے ویر علی اصغر رہی کھٹونے ملائیں کے رکھے نے بابا میں اپنے ویر نہیں کپڑے بھی سلائی کی دینے بابا میں اپنے ویر علی اصغر رہی چولہا بھی لائیں کے رکھے آئے خمیاں والے رونے لگ پہنے میرے امام دیا یکا میں چتھرو آگے نی سونا جنہ ویرانا ذکر بھی کرنی ہے تیرے ویر جدائیاں پاگے نے نی قیامت تک تیرے ویرانا نہیں مڑ کے ہونا میرے امام مدینے ملمو کر کے آندے نے آن والے قاصد نو آندے نے میری بیٹی نو جا کے سنیا دے بھی نجڑے کپڑے علی اصغر دے لے کے رکھے نی صدقہ کر دے اے جڑا چولہا لے کے رکھی آئی صدقہ کر دے جڑے اپنے ویر علی اصغر نہیں کھڑونے لے کے رکھے نی صدقہ کر دے تیرے ویر جدائیاں پاگے نے لے او یار ہمالے رب دے تے میں 4 دنہ دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملا دے حضرت دی وقار میرے امام دی بھی شہادت ہو گئی کوفیاں نے گوانا بلند کیتا گھیرا پالوے آجے کوئی جانا نہ پاوے امام سجاد کھڑی ہو گئے سیدہ دین میں کھڑیاں ہو گئیاں فرمایا خمیاں والیوں گھبرایا جنو میں علی دی بیٹیاں حسین دی بہنوں نہ گھبرایا نے سارے کوفیاں نے آکے گیرا پالیا میرے امام نے قافلے نو قیدی بنایا گیا کدے تاریخ پڑھ کے دیکھیا نے اے مسلمانہ اتھرو سمرے نہیں جاندے بڑی توجہ دا تعلیمہ میرے امام دے اہل خانہ نو قیدی بنایا گیا قیدی بنا کے توڑیا گیا یزید دا پیغام آ گیا ابن زیاد اے تلوارہ دیا نوکا دے شہیدہ میں سر رکھے جاوے پھر توڑیا جاوے بزارہ میں بھی چوری توڑیا جاوے ماد اللہ لوگاں نو پتہ چل جاوے اے باغی پکڑے گئے نے استغفر اللہ مسلمانہ یزید آپ باغی ہے میرے امام نو کڑیاں گلنا پہ بہت دائے جنہ نو رب پہ آیا دائے انما یرید اللہ لیدھبا انکم الرجسا اہل البیتی ویطہرکم تطہیرا میرے امام دے قافلے نو قیدی بنا کے دورے آ گیا آج دن تک تو سب پڑے ہیں یہ سنیں کہ نیزے تے سر لٹکائے گئے ادرجی تے اے بھی سنے ہونا ہے کہ حسین نے نیزے تے چڑھ کے قرآن پڑھے آج 10 دیا گا کہ حسین نے نیزے تے قرآن پڑھیا تے کیوں پڑھے ادرجی بڑی توجہ جدو کافرہ لے کے ٹرے نا تے سیدہ زینب فرماندیاں نے بیٹا سجاد جی بھپو جان فرمایا نو کہہ کے لے کے تو تسا جانا ہی اسی کہہ دیاں تو اڈے تے بازار دے بچوں دینا لے کے جاؤ اسی پردے دیاں پیک کراں تے پردہ ساڑے کار دی ریت ہے ادھر جی بڑی توجہ چاہنا میں دور دی گل نہیں کردا کدی اپنے شہر دے سید زادے وال ویکھیا دے سید پیر شبیر حسین شاہ صاحب
حضرت جی کدی بیٹے عمل دھیان مارے تو کدی دھی عمل دھیان مارے کدی بازار چ ویکھی نہیں ہونیاں سیدزادیاں جو ہوئیاں تے جتوں دین ٹریا ہے فرماندیاں نے بیٹا سجاد جی پھپھو جان فرمایا انہاں نوں کہہ کہ سانوں بازار دے وچ بھی نہ لے کے جایا جے حضرت جی جدوں اینی گل کیتی تے ابن زیاد لعین کہن لگا اپنے سارے سپاہیاں نوں کہن لگا شمر نوں کہ انہوں نے بازار دے اندر بھی لے کے جانا تاکہ لوگ ویکھن کہ سارا قافلہ سا گرفتار کر لیا تے قیدی بن گئے نے جدو اینی گل کی انہاں کہ سا بازار دے وچوں بھی لے کے جانا تے لوگ چھتاں تے چڑھ گئے میرے نبی دیاں بیٹیاں پیاں گزردیاں نے تے سیدہ زینب انج کر کے نا نے تے بل دھیان مار کے تے آندیاں نے ویرا لوکی بھیڑاں تے چادراں نہیں پاندے تو تے ویر ہے تے ویرا اج مہربانی کر دے ویر تے دنیا تے تر بھی جانتے ویر ہی ہوندے نے تے پھر تیرے ورگا ویر کو نہیں میرے ورگی ہمشیر کو نہیں تے ویرا مہربانی کر دے حضرت جی جدوں اینی گل کیتی تے میرے حسین دی نباں چوں قرآن نکلیا اواں ویراں نے گیراں میں بڑی توجہ نال تعلیم سیدہ نے بول کے اندیاں نے ویراں بہناں دے تے چادراں ویر پاندے نے بے ویراں ہیں سانوں بازار دے وچوں دی لے کے بجاندے نے اوے کیونے دے رہن والیاں مسلماناں اللہ تینوں عزتاں دےوے میرے نبی دے گھرانے نال پیار کرنا ہے نبی دیاں نے بیعت نال پیار کرنا ہے اللہ عزتاں دےوے اللہ تینوں شاناں دےوے میرے امام حسین دا ذکر سن کے اکھاں میں چترو آ گئے اکھاں دا وضو ہو گیا دل دا غسل ہو گیا اللہ تیرے ایمان نو سلام دیا دے میرے ایمان دے لبا وچوں قرآن دیا تلاوتاں شروع ہو گئیاں حضرت دی وقار جنہیں لوگ سیدہ دی عمل پہ تک دے انہاں دیا نظراں انج کر کے نیرے من چکیاں گئیاں لوگی تک دے ہی رہ گئے نے سیدہ زینب بیٹیاں نو لے کے گزر گئیاں نے حضرت دی وقار جدو انج کر گئے کوفے دے بازاراں وچوں قافلہ ٹر دیاں حضرت دی وقار بڑی توجہ نال تعلیم کھولی حضرت دی وقار قافلے دے نال رات نو قافلہ روکیا گیا جدو قافلہ روکیا گیا وے انج کر کے کھولی انج کر کے میری امام دے سر مبارک نو لے کے اپنے گھر دے اندر آ گیا تاریخ لکھن والا لکھدا ہے انہیں اپنے گھر دے اندر جڑا روٹیاں لگان والا تنور ہے اس تنور دے اندر رکھیا اٹھی انج کر کے ڈکن دے دیتا کھولی دی بیوی آندی ہے اندیاں دی رات دا ویلا ہے مینوں جاگ گئی اندیاں نے میں کی تکیاں دیوے بجھے ہوئے نے اندیاں نے میں تکیاں تنور وچوں نور دیاں لائٹاں پیاں نکل دیاں نے اندیاں نے میں کہا میں تے راتے تنور بند کر کے سنیاں کنے جلا چھڑے اندیاں نے میں نٹھی آئی اندیاں نے میں جی کر کے ڈکن چکیا اندیاں نے میں چہرہ مبارک انج کر کے نور دیاں لائٹاں نکل دیاں نے آسمان چکمی ہو جاندیاں نے نور دیاں لائٹاں نکل دیاں نے آسمان وچ جا کے گمے ہو جاندیاں نے کھولی دی بیوی آندی ہے آندی میں جلدی نال چہرہ پکڑیا آندی نے میں ویکھیا فرشتے پیار پہ کر دینے آندیاں نے میں تکیا آندیاں نے پکڑیا آندیاں نے مجھ سے چہرے نو غسل دیتا آندیاں نے کنگھی لے کے زلفاں میں پھیریے آندیاں نے ریت دے ذرے پہ نکل دینے اتنی دیر نو کھولی اٹھیا آندیاں نے میں ظالمہ اس سر مبارک کی دائے بول کے آنا ظالم باغی نے کھولی دی بیوی آندی ہے میں ظالمہ باغی اڈے سونے نہیں ہوندے بے ظالمہ باغیاں دے چہریاں وچوں نور نہیں نکلدا بے ظالمہ انج لگدا ہے جنہ تے درود پڑھی دا ہے اوہی حسین ہے
ظالم بول کے کہندا ہے ہاں حسین کی آکھنے بول کے کہندی ہے ظالم جڑا حسین دا منکر ہے او دے نال میرا نکاح ہی کوئی نہیں اینی تیرے بچے این تیرا گھر میں ٹر چلی ہاں تاریخ لکھن والا لکھدا ہے علماء بیان کر دینے محقق محدث بیان کر دینے خولی دی بیوی دروازے تو باہر نکلی ہے خولی پیچھے نٹھی آئے اج دن تک خاتون دنیا کائنات وچ نظر نہیں آئی خولی دی بیوی کدھر ٹر گئی ہے وہ کرما والی محبہ نے اہل بیت ٹر گئی نظر نہیں آئی شوہر بھی چھڑ گئی بچے بھی چھڑ گئی گھر بھی چھڑ گئی آرام بھی چھڑ گئی مالو زر بھی چھڑ گئی مالو مکہ بھی چھڑ گئی ٹر گئی حضرت تیری وقار خولی لے گئی پھر کافر نہ ٹریا مسلمانہ طلب جاؤ گے جدو دمشق دے بازاراں وچ آئے ایک خاتون نو پتہ چلیا مدینے والیاں دا قافلہ آیا انج کر کے پیالہ پانی دا لے کے دروازے وچ کھڑی ہوئی میرے امام دا قافلہ آیا بول کے اندی پانی پی لوے آجے میں کہتی ہوں پانی پی لوے آجے سیدہ لین بول کے اندیاں نے سارے پانی بند کرنے والے نے نی تو پانی پلانے والی کون ہے بول کے اندی بی بی جی میں مدینے دی نوکرانی ہاں بی بی جی مدینے ہوئی آئے ہو فرمایا ہاں سی مدینے دے رہن والے ہو بول کے کہندی ہے مدینے دے بعد شامانو جان دے ہو مدینے دے بعد شامانو جان دے ہو سیدہ دین بول کے اندی نے کنہ دی گل بھی کرنی اندی بی بی میں فاطمہ دے گھر دی نوکرانی جدو رب نے بی بی نو پتر حسین دیتا بی بی نے چند دنہ تو بعد مینو خوشی ور کے آزاد کر دیتا فرمایا جا ٹر جا میں تینو پتران دے صدقے آزاد کیتا میں زینب نو بھی کھڑایا میں حسن نو بھی کھڑایا میں حسین نو بھی کھڑایا جدو بی بی نے آزاد کیتا میں کہا بی بی کدے جوان ہویا میں حسین نو تکنا جاواں کیویں تک سکنیاں میں زینب نو تکنا چاواں کیویں تک سکنیاں بی بی فاطمہ فرماندی سی ہم جان والیاں نو پانی پلایا کر کدے میری بیٹی تیرے دروازے تے آ جائے گی میرا پتر بھی تیرے دروازے تے آ جائے گا بی بی مونا دے گھر دی نوکرانی انہاں بادشاہ دی گل بھی کرنی جنہاں نو حسن بھی آکھیا جاندا ہے حسین بھی آکھیا جاندا ہے سیدہ زینب بول کے آندیاں نے بی بی اگر زینب نو تکنا ہی تیرے سامنے کھڑیاں اگر حسین نو تکنی نینے والے دھیان مار لے لوٹی تڑپ کے رونے لگے چیخا مار کے زمین دے ڈگ گئی امیرے کوفے والی ظالم کنہ نو کہتی پیاں دیو جنہ دے گھر وچ آیا کوئی سوالی کدے خالی نہیں مڑیا میں کنہ نو باغی پیاں دیو جنہ مدینے دے تاجدار نے میں کنہ نو باغیاں دیو جنہ نو مولا علی اپنے کندیاں تے چک کے سواری کر دے رہے میں کنہ نو باغیاں دیو جنہ نو نبی اپنے کندیاں تے چک کے سواری کر دے رہے حضرات کافلا ٹر دیا یزید دے دربار حضرات قافلہ یزید دے دربار تے پہنچیا قافلے نو روکیا گیا اندر شادی آنے پہ بچتے نے
شراباں بھی چل دیا نے، اور اج بھی کوئی دیکھنا چاہے تو اپنے موبائل سے دیکھ سکتا ہے۔ ایران عراق دے وہ لوگ جڑے اج بھی محرم کے اندر ڈھول تے شادیانے پہ بجاندے نے، اپنے موبائل تے تک لیا نے، حضرت کے اندر شادیانے پہ بجدے نے، تو سیدہ بی بی جان زینب فرماندیاں نے سجاد بیٹا جی امی جان جی پھپھو جان، فرمایا پتر ان کھلوتا نہیں جاندہ، انہوں نے کہا کہ جلدی پیش کیتا جاوے۔ حضرت جی صبح تو لے کے تے شامہ تک انتظار کرایا گیا، تو جدو شام پئی یزید دے دربار چ قافلہ پیش کیتا گیا، اختصار نال پیش کر لایا تو گل مکان لگا۔ یزید لائن کمینہ ان کر کے اپنے تخت تے بہ کے نہ تے پوچھ دے اے جوان کون ہے؟ بولن والے نے بولیا امام دا پتر سجاد ہے، زین العابدین ہے۔ تو بول کے اندر انہوں کیوں نہیں شہید کیتا؟ انہی جدو گل کی تے سیدہ زینب اگے ہو کے کھلو گئیاں تے فرمانیاں نے ظالماں تو میرے ویران دے خون پیتے تیری پیاس نہیں بچے، تو میرے ویران کو قتل کیتا تیری پیاس نہیں بچے، میرے بھتیجے دے پتراں دے بھاگیاں کو قتل کیتا تیری پیاس نہیں بچے۔ فرمانیاں اگر میرے پتر تک آن دی کوشش کی تھی تے تینوں زینب دے لاشے تو گزرنا پڑے گا۔ مسلمانہ توجہ کرے آگے، ایک نبینہ بننے نکلیا جڑا یزید دے دربار چ رہندا، نبینہ بننے نکل کے تے بول کے آندا علی آ گیا ہے، علی آ گیا۔ کسی نے بول کے آکھا تو تے نبینہ تے تینوں علی دی کیویں خبر ہوئی؟ انہیں بول کے آکھا جڑی آواز ہے نا اے علی دی آواز ہے۔ سیدہ زینب بھی بول دی تو بول کے کیا ہے اے جڑی آواز ہے علی دی آواز ہے۔ کسی نے دیکھا علی نہیں آیا، علی دی تھی آگئی، علی نہیں آیا، علی دی بیٹی آ گئی ہے۔ حضرت جی آسمان پر منہ کر کے اندر ابا تیرا شکر ہے میں نے نبینیاں بنایا ہی، میں منظر نہیں دیکھ سکیا۔ حضرت جی بڑی توجہ چاہنا وہ زیادہ میرے نبی نے نواسے دے لبا دیتے چھڑی مار لیتے، نبی دا صحابی بول کے اندر اے یزید رک جا، جنہ تے تو چھڑی پہ مارنا میں نہ اونٹا دیتے نبی نے موٹ رکھیا لکھے۔ حضرت جی مختصر اختصار میں پیش کرنا آخری باتاں توجہ بول کے اندر کہ منگ کی منگڑی سجاد امام سجاد نے بول کے اندر منگ کی منگڑی، فرمایا اساں کی منگڑی اسی آپ بادشاہ سارا کچھ کوہان تو بعد بھی اسی بادشاہ آئے آئے ڈاکٹر صاحب سب کچھ کری سب لٹان تو بعد بھی اسی بادشاہ۔ فرمایا تو کی دے سکنا تو کی میرا بابا فتح خیبر، میرا نبی میرا نانا کو نبیوں دا امام، انی گل کی تھی تو بول کے اندر منگ کی منگنے۔ امام سجاد اندر ایک کو گل منگنا، صبح جمعہ یعنی پورا ہفتہ لگ گیا، کافی دن لگ گئے اتنے پہنچنے سویرے جمعہ سے۔ فرماندے نے صبح میں نے خطبہ دین دے، خطبہ میں دینا ہے، اجازت ہو گئی۔ حضرت جو امام دا پتر ہے نکل کے ممبر تے بیٹھا نا تو خطبہ دین لگا، وہ درد بھری آواز، درد بھرا سوزو گداز، حضرت جی لوگوں نے چیخاں نکلنے لگ پئیاں۔ یزید نے اشارہ کیتا تو روک لیا گیا اور ایک بندے کو کھڑا کیتا گیا اذان پڑھ۔ امام سجاد چپ کر گئے، اذان ہوئے تو چپ کر دینا چاہیے، جڑی مرضی گفتگو چو میں چپ کر جا، انا دکان چ نہیں برکت ہوندی، اذان دی آواز ہے چپ ہو جا، سودا بیچنا چھڑ دے، کم کرنا پہ تے اذان پہ چپ کر جا، اللہ تینوں نمازی توفیق دے گا، ایک عمل تے کر لے۔ حضرت جی آخری گل کر لگا، آخری گل کی ہے اینی گل کی تھی تو انہیں اٹھ کے نہ تے اذان پڑھی، جدو اشہد ان محمد تے آیا نا کہ امام بول کے اندے نے اذان وچ میرے نانے دا نام پہ بول رہا ہے، تیرے بابے دا تے نہیں بول رہا، اج بھی اذان وچ میرے نانے دا نام پہ بول رہا ہے۔ حضرت جی مختصر صبح انہیں اپنی فوج نہ ٹوری، امام نو واپس بھیجیا گیا۔ جدو امام واپس آئے تو حضرت جی حالت گرد و غبار تے فرمینیاں دے صحابہ نال او ٹرن دا انداز ٹر ٹر کے حالت بگڑ گئی سی۔ جڑی سیدہ زینب اپنے ویر سامنے لاشے ڈگ دے ویکھے، اپنے پتراں دے لاشے ڈگ دے ویکھے، کفیت کی یونی دروازے تے آ کے رہتے دروازہ کھٹکھٹایا تے ادھروں سیدہ سغرا نکلیاں، گرد و غبار نال ماں نو پہچانی گئی، اندر نٹھیاں نٹھیاں گئیاں، واپس مڑ کے آئیاں آ کے تے آندیاں نے
دروازے تے ہونے والی ہے میری امبی ویڑے نہیں ہے میں تیرے دیکھ کچھ نہیں سکتی سیدہ دی اکھا میں چوہت رڑے گئے تھے فرما دی رسولہ میں کو بھیک مگن علی نہیں تیری ماں زینب میں تیری ماں زینب تیرے دروازے تے چپا ماریا تے بول کے تیری نمی میرے ماموں کتے نی ماں میرا بید اکبر کتے نی میرا بید علی اسکر کتے سیدہ زینب فرمانی ہے نی سکینہ تیرے ویر ٹر گئے نی سبران تیرے ویر ٹر گئے نی بابا بھی ٹر گیا لگیاں والے چپ نہیں کر دے دیئے لگ ڈلا سے ٹر گئے یار جدائیاں دے کے جائیے کیڑے پاسے حضرات شہادت سکت سننا بھی ایک معنی رکھ دے اور شہادت بیان کرنا بھی ایک معنی رکھ دے برگاہ پیغام حسین دا تو جوڑنا پردیسیاں تے پردیسی دی دعا قبول ہو جاندی ہے تے نوکراں میں تہاڈا نوکر ہر بندے دا میں نوکر ہاں جتنے بھی کھوڑے والے ہو میں سب دا نوکر ہاں علامہ اکبر حمیدی صاحب بھائی ارشد صاحب ڈاکٹر سرفراز صاحب صاحبزادہ صاحب قمر الحسن شاہ صاحب میں سب دا نوکر ہاں تے نوکر بن کے قرض کرنا نمازی ہو جو اے میرے حسین دا پیغام ہے نمازی ہو جو ارشد صاحب میرے خیال مسجد صدر نے بولو تسی مسجد صدر نے کوئی کسی محلے دا صدر وکاس بھائی کو کسی گلی دا صدر کوئی کسی پنڈ دا صدر کوئی کسی کبینہ دا صدر کوئی کسی تنظیم دا صدر ارشد صاحب تو رب نے اپنے گھر دا صدر بنایا اپنے گھر دا نمازی ہو جو اس تو کچھ نہیں جے لبنا پتہ نہیں کل اس دنیا تے رات ایک قبر چ رات ہے اوے بابے ہو میرے جننے بھی بزرگ بیٹھے ہو تسی میرے باپ ہو اے جتنے بھی بزرگ بیٹھے ہو نا جڑے 50 سال تو 60 سال تو تسی میرے باپ ہو میں پتر ہاں اللہ دا نبی فرماندا جڑا باپ دی عمر دا ہوے روحانی تیرا باپ ہے تے میں باپ سمجھ کے تہاڈے گرز کرنا اپنے چہرے دے تے سنت مصطفیٰ سجا لو داڑیاں رکھ لو پتہ نہیں کیڑے ویلے مر جانا ہے اس مسجد نو نمازیاں نال پڑھ دیو قاری صاحب حیران ہو جان صاحبزادہ نو فون کر کے کہن ڈاکٹر صاحب نو فون کرن ڈاکٹر صاحب بزم میرا قبول ہو گیا ہے کہ قاری صاحب آئے سن انہاں عرض کیتی تے نمازی آ گئے نے اج لوگ قرآن پڑھن والے آ گئے نے حضرت جی اس گھر وچ آ کے نا تے اپنے رب نو منا لے اج بھی رب نو منا لے اپنے چہرے دے تے سنت مصطفیٰ سجا متھے تے میرا پا پھر جدوں قبر وچ جاویں گا تے قبر وچ تینوں فرشتے بھی آ کے آکھن گے داڑھی رکھی ہوئے گی تے آکھن گے حضرت جی 2 منٹ اٹھو تے صحیح 2 منٹ اٹھو تے صحیح تہاڈے نال گل کرنی ہے حضرت جی حضرت آج ہی بن جو اللہ پاک تہاڈا میرا بہنا قبول کرے اللہ تعالیٰ تہاڈا آنا قبول کرے بھائی ارشد صاحب تے تہانوں سارے رب نمازی بنائے وما علینا الا البلاغ